ديت. يا علي يا رسول الله زندة آباد مرضى آباد يا اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم ذکر دی قبولیت دی خاطر مل کے باواز بلند تر صلوات پڑھو اللهم صل على ایک مرتبہ سورہ فاتحہ ترائی مرتبہ سورہ اخلاص دی تلاوت فرما کے شہداء ملت جعفریہ دے مرحومین اور جتنے مومنین و مومنات اس دار دنیا تو رحلت فرما گئن بالخصوص ملک عاقل خان اور حمید اللہ خان دے والدین اور بھائی دے اصال ثواب دی خاطر سورہ ہائے مقدسہ دی تلاوت فرماؤ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات اللهم بيننا وبينهم بالخيرات انك مجيب الدعوات انك على كل شيء قدير اللهم كل وليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا رب صل على محمد وآل محمد وعجل فرجهم تمام مرحومین بالخصوص بانیان دے مرحومین دی بلندی درجات دی خاطر مل کے باواز بلندتر صلوات پڑھو اللهم صل على محمد وآل نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت دشمنان اہل بیت لانت مل کے باواز بلند صلوات پڑھو اللهم صل علی محمد ما شاء الله لا حول ولا قوة الا بالله بسم الله الرحمن الرحيم بلند الصلوات اللهم صل على محمد وعلى محمد الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي ابن أبي طالب وأولاد المعصومين الصلوات اللهم صل على الحمد لله الذي جعلنا من الباقين على سيد الشهداء
أصحاب المظلومين الصلوات اللهم الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين نظمة مصطفى بلنتر صلوات اللهم صل على والصلاة والسلام على وزيري وخليفته ووارث علم الأولين والآخرين علي ابن أبي طالب أمير المؤمنين الصلوات اللهم صل على محمد وعلى محمد والصلاة والسلام على أهل بيته الطيبين الطاهرين المعصومين المكرمين الذين ذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا اللهم صل على محمد ولعنة الله على أعدائهم أجمعين ملعونين من يوم عداوتهم إلى يوم الدين ما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد بسم الله الرحمن الرحيم فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون الصلوات اللهم صل على محمد وعلى دعاء خداوند متعال تسا تمام حاضرین دا اس پرسیدی محفل وچ حاضر ہویا میں حقیر دی حاضری کریم خالق اپنی بارگاہ عالی اچ قبول فرماوے بانیان دا صفے ادا بچھایا خرچ خراجات کریم خالق بتصدق جناب سیدہ اپنی بارگاہ عالی اچ درجہ قبولیت فرماوے جتنے مومنین و مومنات بے اولاد ہیں کریم خالق تمام مومنین و بالخصوص رفیع اللہ خان نو فرزند عطا فرماوے جتنے مومنین پریشان حال ہیں کریم خالق تمام دیاں پریشانیاں دور فرماوے جتنے مومنین دے بچے دینی دنیاوی تعلیم حاصل کر رہے ہیں خداوند متعال تمام دی اولاد امجاد نو بالخصوص احسان حیدر نو دینی و دنیاوی میدان اچ ترقی اور کامرانی نصیب فرماوے جتنے مومنین و مومنات رزق حلال کما رہے ہیں خداوند متعال تمام دے رزق اچ ایمان اچ عمل صالح اچ اضافہ فرماوے بالخصوص نظر عباس نو کریم خالق رزق حلال وسیع عطا فرماوے انہاں نو ہر میدان اچ کامیابی اور کامرانی نصیب فرماوے زیشان حیدر علم معصومین علیہ السلام حاصل فرما رہے ہیں دینی تعلیم حاصل کر رہے ہیں دعا گو ہاں کریم خالق انہوں تعلیم میدان اچ ترقی اور کامیابی اور کامرانی نصیب فرماوے تمام صاحبان دا ٹرایا کریم خالق اپنی بارگاہ اچ قبول فرماوے حاضر مومنین دے مرحومین دے کریم خالق درجات بلند فرماوے کریم خالق بے اولاد مومنین نو اولاد نرینہ صالحہ عطا فرماوے اس سارے نو واجبات ادا کرن دی محرمات تو دامن بچاون دی توفیق عطا فرماوے ان ساری دعائیں دی قبولیت دی خاطر مل کے باواز بلند تر صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم سامعین محترم انتہائی مختصر وقت چونکہ شاہ صاحب قبلہ نے بڑا طولانی خطاب فرمایا برحل خدا دی ذات انہ دا خطاب قبول فرماوے اور میرے بعد بھائی بھی موجود ہیں جڑا میرا وقت ہے میں کوشش کر سا اس وقت دے اندر معصومین علیہ السلام دی نگاہ اچ ذکر دی عظمت اور شکر دی عظمت دے چند جملے پیش کر کے بانیان دے حکم دے مطابق مصائب دا ایک جملہ جناب دی خدمت اچ پیش کر سا دعا ہے کریم خالق میرا پڑھیا بانی آدھا صفحے عذا بچھایا تو ستمام حاضرین دا پر خلوص سننا کریم خالق اپنی بارگاہ عالی اچ قبول فرماوے
اس دعا دی قبولیت دی خاطر مل کے باواز بلند صلوات پڑھو. اللہم صلی اللہ. قرآن مجید دے اندر خداوند متعال نے حضرت انسان نو اپنے ذکر دے پاسے متوجہ کر دے ہوئے ارشاد فرمایا فذکرونی اذکرکم وشکرولی ولا تکفرون. فرمایا تسا میرا ذکر کرو میں اللہ تھوڑا ذکر کرساں. نال ہی فرمایا وشکرولی ولا تکفرون. فرمایا میں اللہ دا شکریہ ادا کرو کفران نہ کرو میرا انکار نہ کرو. سامین محترم معصوم نے ارشاد فرمایا من اوتیا لسان ذاکرا فقد اوتیا خیر الدنیا والآخرہ. فرمایا اس کریم خالق نے جس بندے نو ذکر خدا کرن والی زبان عطا فرمائی فرمایا دنیا اور آخرت دی بلائی اللہ نے اس خوش نصیب شخص نو عطا کر چھوڑی. ذکر خدا بہت بڑی نعمت ہے اگر حضرت انسان اس بات سے متوجہ ہوئے. اور قبلہ نجفی صاحب نے کواقع بمضیہ در احادیث قدسیہ دے اندر چند احادیث نقل فرمائیاں جنہاں چوں چند دا خلاصہ جناب دی خدمت وچ پیش کرنا چاہنا کہ او کریم خالق کتنا کریم ہے. او ارشاد فرمائندا ہے اے میرا بندہ تو زمین تے بہ کے میرا ذکر کر میں اللہ عرشاں تے تیرا ذکر کرساں. فرمایا تو بندگان خدا دے اندر بہ کے میرا ذکر کر میں ملائکہ دی صف وچ تیرا ذکر کرساں. اور امالیہ شیخ طوسی دے اندر مولانا نظر صاحب ایک حدیث قدسی موجود ہے جس وقت دی او میں حدیث قدسی تلاوت کی تھی علماء دی زبانی سنی اس نے میرے ضمیر نو بڑا جھنجھوڑیا ہے. اور آج دی میری مجلس دا سب تو بڑا پیغام حدیث قدسی ہے. اللہ رب العزت حضرت انسان دے مخاطب ہو کے فرمائندا ہے یبنا آدم ما تنصفنی کہ اے فرزند آدم تیں میرے نال انصاف نہیں کیتا. کون بھی فرمائند ہے بھائی؟ او کریم خالق. یبنا آدم اے اولاد آدم. اولاد آدم اچ ہر شخص آ گیا. اے اولاد آدم تیں میرے نال انصاف نہیں کیتا. فرمایا اتحببو الیک بن نعم. فرمایا میں اللہ نعمات عطا کر کر کے تیرے نال محبت کرداں وتتمکت علیک بالمعاصی. فرمایا تو گناہ کر کر کے میرے تو دوری اختیار کر دیں. فرمایا خیری علیک نازل. فرمایا روز نت نویاں نعمات تیرے کول آندیاں تو نعمات دی قدر نہیں کردا. فرمایا میں تے اتنا کریم ہاں. فرمایا جڑے کرامن کاتبین دی ڈیوٹی لائیے نا تیرے اعمال نو نوٹ کر رہے ہیں. نیکی کردے ہاں تاں بھی سامعین محترم نوٹ ہو ویندی ہے. فرشتے تحریر چ کردے ہیں. اگر گناہ کردے ہاں تو بائیں سائڈ والا فرشتہ گناہ بھی تحریر کر چھڑیندا ہے. سامعین فرمایا میں اتنا کریم ہاں جو کرامن کاتبین دی وی ڈیوٹی تبدیل کردا رہنا. پوچھا گیا معصوم تو جو خداوند متعال کرامن کاتبین دی یہ ڈیوٹی کیوں تبدیل کردا ہے؟ سامعین جو کچھ علماء دی زبانی احادیث دی روشنی جڑا نتیجہ علماء نے پیش کیتا فرمایا او ذات نہیں چاہندی جو اس دے گناہ تو اس دے فرشتے بھی آگاہ ہوون. کتنی محبت ہے حضرت انسان دے نال. اور فرمایا اس وجہ تو بھی اللہ رب العزت ملائکہ دی ڈیوٹی تبدیل کر چھڑیں دے. فرمایا ہو سنگ دے اے فرشتے اللہ دی بارگاہ التجا چکرن بد دعا چکرن میرا کریم خالق نعمتاں تیری کھان دے زمین تیری تے چل دے آسمان تیرے دے شامیانے تلے زندگی بسر کر دے تے کتنا بدبخت نت نئے گناہ بھی کر دے. اس وجہ تو خدا دی ذات نے فرشتیاں دی ڈیوٹی جڑے گناہ تحریر کر دین فرمایا تبدیل کریں دا راندا ہے. او کتنا کریم خالق ہے. فرمایا یا ابن آدم اذکرنی ہی نہ تغضبو. فرمایا اے اولاد آدم جد غصے دی حالت جو ہوئے ول میں اللہ دا ذکر کیتا کر. فرمایا جدہ میں غصے دی حالت اچ ہو ساں ول میں کریم خالق تیرا ذکر کر ساں. کیا خدا غضبناک نہیں ہوندا؟
او خدا غضبناک ہوندا ہے اساں ایسے اعمال کردے ہاں جو خدا دی ذات ناراض ہوندا ہے دعا ہے کہ خدا دی ذات سارے گناہ معاف فرماوے سارے نال فضل والا معاملہ فرماوے فرمایا جد تو غصے دی حالت چوے حضرت انسان نو غصہ آندا ہے اپنے اہل خانہ تے دوست عزیز و اقارب تے غصہ آندا ہے فرمایا جد غصے دی حالت چوے ول میدا ذکر کیتا کر فرمایا جد تے دے گناہ دی وجہ تو میں اللہ غضبناک ہوساں فرمایا ول میں تیڈا ذکر کرساں تے فرمایا جین دا ذکر وت میں خدا کرداں اس دا شمار ہلاک ہون والے لوگاں دے اندر نہ کردا ذکر خدا اور معصوم نے ارشاد فرمایا کہ ذکر خدا کرو کیونکہ ذکر خدا فإن الذکر حسن على كل حال فرمایا ذکر خدا ہر حال وچ حسن ہے ہک دے ہک بات شکر دے موضوع تے ان دے بعد ذکر مصیبت جناب دے سامنے بیان کرنا چاہنا ہک مل کے باواز بلندتر صلوات پڑھو اللہم صل علی محمد و آل محمد و عجل فرجہم اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ زندہ باد زندہ باد مردہ باد مردہ آباد یا علی علیہ السلام یا علی علیہ السلام اللہم صلی علی محمد و علی محمد و عجل فرجہم اس کریم خالق نے سانو کتنی نعمات عطا کی دیا شاہ صاحب قبلہ دی زبانی تو سن سنتے رہے ہو اس کریم خالق نے کتنی نعمات عطا کی دیا خود قرآن مجید دے اندر ارشاد فرمائندا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا فرمایا اگر تسا میری نعمات نو گننا چاہو شمار کرنا چاہو شمار نو کر سکدے سورہ مبارکہ بلد دے اندر حضرت انسان نو اپنے جسم دے متعلق خداوند دے متعلق متوجہ فرمائندے ہو فرمایا اے حضرت انسان الم نجعل له عینین فرمایا اپنے جسم دے پاسے نگاہ تک کر میں اللہ نے تینوں دو اکھاں عطا کیتیاں ولسانا وشفتین فرمایا بولن واسطے میں اللہ نے تینوں زبان عطا کیتی دو سونے ہونٹ عطا کیتے وہدینا ہن جدین اور فرمایا تیری ہدایت دا سامان بھی مہیا فرمایا تینوں دوے راستے دکھا چھوڑے ہن تیری مرضی ہے شکر دے راستے تے چلدے ہویا شکر گزار بن جا یا کفران نعمت کر دے ہو یا کفر دے راستے دا راہگیر بن جا سامعین محترم اگر حضرت انسان توجہ کرے اس اللہ نے کتنی نعمات عطا کیتیاں اس کریم خالق دیاں نعمات حضرت انسان شمار نہیں کر سکدا اس کریم خالق نے سنو لا الہ الا اللہ نصیب فرمایا اس کریم خالق نے سنو محمد الرسول اللہ نصیب فرمایا اس کریم خالق نے سنو علی ولی اللہ نصیب فرمایا اس کریم خالق نے سنو مجلس دی صورت وچ ایک مکتب عطا کر چھوڑا بڑا خوش نصیب او انسان جڑا اس مجلس نو اپنی اصلاح دا ذریعہ بناوے بڑا خوش نصیب ہے انسان جڑا مجلس سے آزاد وچ آوے اور کشتی نجات دا راہی بن جائے اور یقیناً اس شخص تو بروز معاشر سوال ہو سی پڑھن والا تو بھی بانیان تو بھی سامعین تو بھی کیونکہ اے بھی نعمت خدا ہے ازاداری مظلوم کربلا ذکر مظلوم کربلا نعمت خدا ات بروز معاشر خدا جو سوال چکرے کہ میرا بندہ میں تن ازاداری مظلوم کربلا عطا فرمائی ہائی تیں اس ازاداری تو کیا حاصل کیتا اس نے کتنی نعمات عطا فرمائیاں اور سامعین محترم حضرت امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام صلوات پڑھو امام زیادہ اللہ بار دیگر صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل امام دے سامنے ایک شخص نے آیت مجیدہ تلاوت کی تھی کیڑی آیت مجیدہ ثم لتسألن یوم اذن عن النعیم خداوند متعال ارشاد فرمائندے کہ بروز معاشر تھوڑے کل ایک نعمت خاص دا سوال ضرور بضرور کی تویسی شخص نے آکھیا مولا میں فلان دے کول گیا
تے اس آکھیا ہے جو اے نعمت خاص تو مراد کاظم صاحب قبلہ کھانا اور پینا ہے توجہ ہے شامین کہن دی خدمت چایا صادق امام دی خدمت چ اے آیت نعمت تلاوت کی تس تے نال ہی آکھن لگا میں فلاں کولوں گیا ہم اس آکھیا اس نعمت خاص تو مراد کھانا اور پینا ہے تواڈے تے میرے جعفر صادق معصوم امام نے ارشاد فرمایا فرمایا ایتھے جڑی نعمت خاص ہے اس تو مراد کھانا پینا نہیں بلکہ میرے جد علی ابن ابی طالب دی ولایت اور محبت دا سوال ہے فرمایا اور بروز معاشر اس نعمت خاص دا سوال کیتا ویسی فرمایا کھانا پینا نہیں میرے آقا نے بہت ہی خوبصورت مثال پیش کیتی فرمایا بندہ خدا تو کسے دا مہمان ہوئے تے میزبان تیری خدمت بھی کرے تینو کھانا بھی کھواوے عزت و تکریم کرے تے جدہ تو واپس ونجن لگے او آکھے بندہ خدا کھانے پینے دا حساب و کتاب دیتی ون فرمایا مولا تا بڑا بخیل ہے فرمایا خدا نو بخیل نہ سمجھ فرمایا نعمت خاص میرے جد علی ابن ابی طالب دی ولایت اور محبت ہے پھر میرے آقا نے اگلے جملے ارشاد فرمائے فرمایا اللہ رب العزت نے مینو جتھے بہت ساریاں نعمات عطا کیتیاں بہت بڑی عزت و عظمت عطا کیتی فرمایا دو ایسیاں نعمتاں ہیں دو ایسے رتبے ہیں جڑے میں جعفر صادق نہیں بلا سکدا فرمایا کیڑے رتبے فرمایا پہلی عزت و عظمت پہلی نعمت اللہ نے مینو اے عطا کیتی جو میں نسل علی ابن ابی طالب چوں ہاں فرمایا میں فرزند زہرا ہاں میں فرزند علی ابن ابی طالب ہاں فرمایا بہت بڑی نعمت ہے فرمایا دوسری نعمت فرمایا میں جعفر صادق محب علی ابن ابی طالب ہاں فرمایا جیڑی نعمت اللہ نے میں نے یہ پہلی عطا کی تھی جو میں نو نسل علی ابن ابی طالب جو پیدا فرمایا فرمایا نسل علی ابن ابی طالب جو ہونا اے اس ذات دا فضل ہے اے اس ذات دا کرم ہے جو اس نے مینو نسل سیدہ چو پیدا فرمایا اور فرمایا میرے جد علی ابن ابی طالب دی ولایت فرمایا اے اللہ دی طرفوں واجب اور لازم ہے فرمایا میری ذات تے بھی فرض ہے کیا اس ولایت والی نعمت دا شکریہ اے ہے کہ فقط علی علی زبان تے ہوئے بے شک علی علی کرنا بہت بڑی عبادت ہے لیکن سیرت و کردار اور زندگی ان گزارے حضرت انسان جو بروز معاشر علی ابن ابی طالب خود استقبال بھی فرماوین اور انتظار بھی فرماوین دعا خدا دی ذات اساں سارے انو اللہ رب العزت دیاں تمام نے مادہ شکر کرن دی توفیق عطا فرماوے سیرت معصومین علیہ السلام دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرماوے بانی نے گل میں نو رابطہ کیتا ہے اور انہوں نے حکم دیتا انہوں نے سیدادہ سانو اپنی جدہ دے زخمی پاسے دے مصائب سناوے اجرک من اللہ بے شک ایام نہیں بی بی دی شہادت دے لیکن ازادارو کربلا دی جنگ جنگ نائی ظلم آئی ڈی چڑھ دے تو شروع تھئی تے لان دے تے موک گئی کہیں دی جوانی تو شروع تھئی تے کہیں دی ضعیفی تے موک گئی حالی جنو سمجھ نہیں آئی فجر دے ویلے آزان علی اکبر تو شروع تھئی تے نماش علی حسین دی چادر تے موک گئی ازادارو اس کربلا دی جنگ دی ابتدا مدینے ہوئیے اجرک من اللہ اجرک من اللہ اجرک من اللہ چونکہ جناب سکینہ بنت الحسین دی شہادت دن تے سارے پرسے دی خاطر حاضر ہوئے پوری ذمہ داری نہ لفظ بیاداں جے گر محمد مصطفیٰ دی دین و تماچے نہ لگ دے نا شام غریباں سکینہ دے دوری نہ لان دے اجرک من اللہ اجرک من اللہ اللہ بھائی تھوڑی عبادت قبول فرماوے ایک آنسو بھی محبت والا خلوص والا آ جائے یقیناً بخشے دذریعہ ہے ازادر لوگ آ دین جو شیعہ رون دے نہ سر رو نہ تا کیا کروں مسلمانہ فقط محمد پترا نو نہیں محمد دیاں دھیاں نو ڈھیر مارا نے
او شرفا دا مجمع دو دیاں بڑی عزت و عظمت والیاں جے اج دے دن نو سامنے رکھا تے ترے دیاں بڑی عزت و عظمت والیاں پہلی محمد مصطفی دی تھی جس نو مسلمان گھر جا کے مریندے رہے دوسری علی مرتضی دی تھی جس نو مسلمان بازار وچ مریندے رہے تریجی حسین غریب کربلا دی تھی جنو باب دی لاش تے مریندے رہے اجرک من اللہ اجرک من اللہ اللہ بھائی تھوڑی عبادت قبول فرماوے سین زہرا تھوڑے تے راضی ہووے زمانے دا امام تھوڑے حق کی دعا کرے او آزادار و ماتمی جوانو پیغمبر دے بعد نبی دی دینو ان اجر رسالت ملے اے نا جتنا عرصہ باب دے بعد زندہ رہیے سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکدی میں تھوڑا جا سمجھا کے چا پڑھا پہلی نبی دی دی جس نو مسلمان گھر وچ مریندے رہے آزادار و دوسری علی دی دی جس نو مسلمان بازار وچ مریندے رہے تے ارمان اس گل دا کھا گئے جینو گھر وچ مریندے رہے اوندا بھرا کوئی نا جینو بازار وچ مریندے رہے او 18 بھراواں دی بھیڑ آئی او شرفا دا مجمع جنو گھر وچ مریندے رہے جتنا عرصہ زندہ رہی سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکدی جنو بازار وچ مریندے رہے جتنا عرصہ زندہ رہیے کانڈ دی ٹیک نہیں لا سکدی مقصد تے عبادت اے نا جڑے گریے دی خاطر آیا او آزادار او میری عالیہ سین شام دے اوکھے سفر نبھا کے بھرا مرا کے جدا نانے دی زری تے آئی آئی نا اے جملہ استاد العلماء قبلہ حسین بخش جاڑا صاحب تلاوت کردے ہن تے علی دی تھکی ہوئی آلیہ دینے کھجور دے درخت نال پہشانی دی ٹیک لائی آئی آزاد روئی اللہ قبلہ نے بڑے ہن تے ایک شخص نے پوچھیا قبلہ تھکو یا مسافر اپنی کانڈ لیں دے قبلہ رو کیا دے نہ آپ رو نہ میں نو روا کانڈ ہو لیں دے جہن دی کانڈ سلامت ہوئے اجرک من اللہ کربلا تو کوفہ کوفہ تو شام جتھ آلیہ روئے آ مسلمان نیزے مار کے آکھے نا باغی دی بھیڑ نہ رو اجرک من اللہ اجرک من اللہ میرے حصے دی عبادت ہو گئی او شرفا دا مجمع دعا منگی کرو انشاءاللہ کوئی دی باب دے بعد انج نہ مری وے جیوے رسول دی دی مری دی رہی دستور زمانے دا جدیں کہندا قضیہ ہو ونجے لوگ تعزیت واسطے آندن لوگ پرچھاوڑ کیتے آندن ٹر گئے نبیاں دا سردار آزادر و امت پرچھاوڑ کیتے زہرا دے در تے آ گئی میری منزے لگا ہے میں لہذا چاندا جلدی نال سامعین محترم زہرا دے دکھ بیان کر چھوڑا بس آزادر و انہاں نے جلد ہویا دروازہ جدا زہرا سین تے آیا ہے نا تڑپ کے اٹھیے محافظہ امامت ناظرت یمینہ و شمالا جدہ ہوش آیا نا میری سین نے سجے کھبے ڈٹھے تے فضا دی آواز بیان دی سین کیا پہ گلین دیو بی بی رو کے بیان دی تے میرا وارث علی کن گئے ہے آزادارو وارث دا نام آوڑا فضا دی آواز بیان دی سین تے وارث نو مسلمان با دربار لے گئے نا آزادارو دربار دا نام آوڑا میری سین اتھے آئیے جتھے علی دے گل چ رسی آئی تے دامن مسلمان دے ہاتھ چائی آزادارو میری سین نے اپنے وارث دی آبائے چ ہاتھ پایا تے رو کے پیا دی ظالمو میرے چاچے جائے تا جرم کوئی نہیں میرے وارث نو چھوڑ دو آزادارو ادو ظالم نے اشارہ کیتا ایک کمینے دا تازے آنا فضا چ بلند ہویا آزادارو سجے ہاتھ تے تازے آنا لگیا کھبے ہاتھ نال وارث دا دامن پکڑ گنیا آزادارو جدہ ظالمہ ڈٹھے نہ زہرا وارث دا دامن نہیں چھڑیں دی اے مڑ پہ ابجدی کربلا دا ہون ظالم دا ہاتھ فضا چ بلند ہویا آزادارو ہاتھ دا بلند ہوڑا نبیان دے سردار دی دھی زمین تے جان گئیے جڑے سکینہ دی دوران روندے راندے ہو آلیہ دی پاک اماں دے دور زمین تے ڈھن گئے رو کے پیا دی ای بابا جلدی آ دھی تماچے ودی جلے دی اجرک من اللہ اجرک من اللہ روندی ہوئی میری سین بابے دی قبر تے آئیے
دعا منگی کرو شالہ کہیں شریف دی دین رون دی ہوئی پیو دیکھو ناوے جی میں محمد مصطفیٰ دی دی آئیے ازادارو بابے دی ازادارو قبر دی آئیے تے میری سین رو کے بیا دی آئی بابا قبر چو باہرا دھی رو لگئی آئی ازادارو میری سین قبر دی آئیے مدینے دی درو دیوار حل گئی ہے علی دی آواز بیان دی آئی سلمان جا کے زہرانو آکھ بدعا نہ کریں بابے دا شہر غرق ہوئے سیا ازادارو جلا جناب سلمان آئین تے آکھنے جو علی مولا بے فرمائن نبی بھی بدعا نہ کرائے تھوڑے بابے دا شہر غرق ہوئے سی اس ویلے میری سین نے اپنی دکھان دی مجلس سلمان دے سامنے آ پڑیے بی بی رو کے بیا دی آئی سلمان آپ انصاف کر غاصب و حقیف صبر تو مسلمانہ میڈا حق مارا میں چوب رہیاں بی بی رو کیا دیئے کسر و ازلائی فصبر تو میریاں پسلیاں تروٹ گئیاں میں بدعا نہیں کی تھی آدیئے ساگت و جنینی فصبر تو میرا موسن مارا نے میں بدعا نہیں کی تھی بی بی رو کے پیا دیئے میں کیویں برداشت کراں میرا علی جی آوارے سے اندے گالے جرسی میں سارے ماتمیانو پردج بیٹھیاں ماما بھیڑا کو نار رلا کے اکساں او میری سین زہرہ علی مردائی اندھے گالے چرسی برداشت نائے کر سنگے اللہ جانے کی ہو جاوے لا جنہ بی بیاں ڈھیران تے رسی ایک آئی عجرکو من اللہ عجرکو من اللہ یہ دکھن میری آلیا سین دی پاک امہ دے جو بابے دے بعد جتنا عرصہ زندہ رہیے ما زالت بادا بیہا مؤصبت الراس باقیت العین ناہلت الجسم منحدت الرکن ازادر اللفظ اکھن جے چگڑا لے آلے ہو تو سمجھ کے رو پوئے تو تیرے تے میرے حصے دی عبادت ہوئے سی کوئی انجاجر رسالت ملے نہ بابے دے بعد جتنا عرصہ زندہ رہیے متھے تے موت دی پٹی بدھیو ہی ہوئے آ ازادر و جسم کوئی نئی حدیاں باچ گئیاں ہیں تے 18 سال دی عمر چا محمد مصطفیٰ دی زخمی دی ٹوریا تا دیواراں دا سہارا گھنیا ازادر و منحدت روکن جیندی کمر جھوکی نائی کمر تروٹ گئی آئی عجرکو من اللہ عجرکو من اللہ اللہ دی بھری کائنات اچ نگاہ مار کے دیکھو کوئی ایو جی مستور دکھا سنگ دیو جیندی عمر 18 سال ہوئے تے ٹوٹی دیواراں دے سہارے ہوئے عمر 18 سال ہوئے تے موت دی دعا منگ دی ہوئے ازادر و حکم محمد مصطفیٰ دی زخمی دیئے عمر 18 سال تے دعا دے ہاتھ بلند کر کے آدھئے اللہم اجلی وفاتی میرا مالک میرے تے موت جاری کر میں تھک بیاں ازادر و ماتمی جوانو میری آلیہ سین نے ایک دن خواب ڈٹھا آیت اللہ کاظم خزوینی نہیں میں تحریر کیتے جو خواب ڈٹھس بابا خواب اچ ملے تے فرمائن دے پیان زہرہ تیری دنیا دے دکھاں تو جان چھٹن والی ہے تیری زندگی دا آخری دن ہے آج دے رات تو میری مہمان ہو سے جدہ میری سین نے خواب ڈٹھے معصوم دا خواب سچا ہوندے ازادارو توڑے پسلیاں ترٹ گئیاں حوصلے نال سیدہ دا ذکر کرنا چاہنا بڑا خوش نصیب ہے جڑا محمد مصطفیٰ نو دی جوان زخمی ضعیف دید پرسہ بیٹھا دین دے ازادارو خواب ڈٹھس نہ توڑے پسلیاں ترٹی ہو یا ہس توڑے سجا ہاتھ بیلو تو نائی چاہ سنگنی ازادارو جڑا پتہ لگس نہ میری زندگی دے دی مکن والن وقت کوئی اتنی پیاری اس اولاد میری سین چل دے ہو یتھا آئیے جتھے گھارج پانی موجود آئی وقت اپنی اولاد نو بلایا اس حسنین دیا چوٹیاں دعائیں اس ازادر و چوٹیاں دعاون دے بعد اپنے پتران دے کپڑے دھوندی بیٹھی آئی جو کائنات دا مظلوم امام علی ابن ابی طالب گھر آئے جس گھارج کوئی زخمی مریض ہوئے نا جدہیں اس گھر دا وارث کوئی آوے نا ازادر و اندی نگاہ بستر بیماری تے ویندی ہے
جدہ علی نے زہرات بستر دو نگاہ کی تھی زہرہ موجود کوئی نہیں سہن خانہ دو ڈٹھانے اولاد کپڑے دھوندی بیٹھی آئی اجرکم من اللہ اجرکم من اللہ یہ آخری خدمت میری سین دی جڑی اولاد دی پی کرنی ہے ازادار و ماتمی جوانو علی مولا ٹر دے ہوئے زہرات کولائن تین دھیمے جے لہجج پیا دین یادگار رسول تھوڑی جو طبیعت ناساز آئی کیوں تکلیف کی تینے ازادار و بی بی دی آواز پیا دیا یا علی میں خواب ڈٹھے میں نو بابا خواب اچ ملے تے میں نو آکھنے زہرہ تیری دنیا دے دکھا تو جان چھٹن والی ہے تے بی بی رو کے پیا دیا یا علی آج میں خوش بھی ہاں تے آج میں دکھی بھی ہاں فرمایا زہرہ خوش کیوں ہیں بی بی آج یہ خوش ہی گالوں ہاں جو میری دنیا دے دکھا تو جان چھٹن والی ہے تے بی بی رو کے آدھی ہے پریشان تے روندی ہی گالوں ہاں زمانہ بڑا ظالم ہے تے حسنین دا سان چھوٹ ہے اجرکم من اللہ ایک لفظ آگ چھوڑا جس ماں دی چھوٹی اولاد ہوئے نہ تے اللہ نہ کرے او علیل ہوئے او دعا دے ہاتھ بلند کر کے آدھئے میرے اللہ میری زندگی ودا میں نہ اپنی زندگی نہ لوں اپنی اولاد ڈھیر پیاری ہے ولکہ شریف زادی دیا شریف مزاج دیا ہوئے نہ او آدھئے میرے اللہ پتران دی پرواہ کوئی نہیں زمانہ ڈاڑھا ظالم ہے تے میری آدھیا موجود ہیں ہڑا آپ زین گھنوان مدینہ دا شہر ہے کیا زہران و آلیہ کلسوم و رکیہ پیاریاں کوئی نہ شاید وجہ یہ ہے اولاد ڈھیر پیاری آئی پر بوں زخمی آئی محمد مصطفیٰ دی دی اجرکم من اللہ فرمایا یا علی مجد لفظہ کھا میریاں وصیت نے فرمایا میری پہلی وصیت ہے یا علی میری موت دی اطلاع نہ دے وے یا علی میرا جنازہ رات نو چھاوے ادھیے یا علی میں نو غسل آپ دے وے ادھیے یا علی میں نو کفن آپ پاوے جنہیں کوئی دنیا تو ٹردہ پیا ہوئے وہ آدھے میری قبر فلاں محلے چھ پیکان دے محلے چھ میری قبر اپنے ماں باپ دے نال میری قبر بھیراوان دے نال تے فلان نشانی رکھائے ازادارو تیرے تے میرے رومن وستے یا لفظے جو محمد مصطفیٰ دی دی پیا دیا یا علی میری قبر دا نشان مٹا چھوڑے اجرکم من اللہ اجرکم من اللہ بس ازادارو آخری ویلہ زہرہ دا علی مولا مسجد چائن ٹر گئی محمد مصطفیٰ دی زخمی دی جناب ام ایمن دی آواز بیان دی آئی حسنین تر ونجو باب علینو اپنی ماں دی موت دی تلا دیکھے ہو ازادارو کوئی ایسا گھر نہیں جس اچ قضیہ نہ ہویا ہوئے جس گھر اچ قضیہ ونجے بندہ موت دی تلا دیوڑا چاہوے او بول نہیں سنگدا ازادارو کتار رون دے حسنین رون دے آندن بھج دے آندن مسجد دارتے آئین علی دوڑ کے آئین فرمایا میرے بچڑے کہیں روایا نے ازادارو یا لفظ علی نے آکھن حسنین دی آواز بیان دی آئین بابا سالی ماں دنیا تو ٹور گئی ہے ازادارو علی جیڈا سابرا زہرہ دی موت دی تلا سنیس پوری ذمہ داری نا لفظ پیادا علی مود بھار زمین تے جڑے پتر تلیاں ملکے آکھنا جا گیا اما دنیا تو ٹور گئی ہے ازادارو ماتمی جوانو علی گھار چائن زہرہ دنیا تو ٹور گئی ہے اپنی اولاد مخاطبو کے پہ فرمین دینو میری شریف اولاد اچھا نہ روائے تھوڑی ماں منع کر گئی آئی آگے گئی آئی زمانے نو اطلاع نہ دیوائے ازادر ہونے کئیو جاوے لایا علی زارو کتا رومڑا شروع کی تا کیڑا ویلا ازادر
وصیت دے مطابق میرے آقا انہیں غسل دیواں بڑا شروع کیتا آزاد اور غسل دیویندے دیویندے علی روندا ہویا سامنے آئے ابن عباس دی آواز پئی آندی اے مولا تھوڑی دیر پہلے پیا دے اونچا نہ روائے یا علی کیڑی غربت اے ہن اونچا کیوں پیا رونے سیدہ دے ابن عباس لٹ پے گئی اے سیدہ دے مینوں آج پتہ لگے اندیاں پسلیاں تروٹ گئیاں سیدہ دے مینوں آج پتہ لگے سجے ہاتھ نال تسبیح کیوں نہیں پڑھ سکدی اجرکم من اللہ اللہ تھوڑی عبادت قبول فرماوے سین دارا راضیوں نے او ازاد ماتمی جوانو غسل ہو گیا کفن پوایا گیا ازاد جس گھر چ میت ہوے کیا کر دے گھر دا وارث دے آؤ سارے الوداع کرو ہن پوچھو سیدادہ علی اولاد نو سدے یا کوئی نہ سیدادہ حسنین زینب کلثوم آؤ ماں دا آخری ودا کرو او ازادار ماتمی جوانو جدا حسنین آئین ازادار کوئی اتنی پیاری آئی زہران اولاد آیت اللہ کاظم قزوینی نے لکھے جدا اولاد ملن کی تے آئیے انت و مدت یدا زہرا دے کفن دے باند کھل گئے ایوے ہاتھ ودا کیا دیا یا او میرے سونے بچڑے آو میرا کربلا دا غریب بچڑا آو میرا حسن بچڑا او ازادہ رو ماں تے پتر مل دے پیان حاطف دی آواز پیان دی یا علی زہرہ دے میاں تو پترانو جدا کر او ازادہ رو علی ٹردہ آئے کئی ویلے حسن دے رخسار چمیا کئی ویلے ازادہ رو حسین دا گال چمیا انجے ہاں دے نا لیندہ آئے آدھے صبر کرو ازادہ رو اترائے جمادی حسانی آئی زہرہ آدم میت آئی رومن والے حسنین آئین ازادہ رو چھڑامن والا علی آئی ذرا زین گن ونیو یارا محرم آئی حسین دی لاش آئی آمن والی چون سالان دی معصوم آئی ازادہ رو اٹھامن والا زجر ابن کیس آئی رو کے آدھی آئی بابی میڈا مریوے تماجی میں جھلا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ یا رسول اللہ حیدری زندہ باد